سائیاں نال وسیب ہوندا ای، پوریاں تے مکھن کڈاہیں نہیں۔ سائیاں نال وی کوڑ کریندا وتدا نے، چلدے کوڑ ابدائیں نہیں۔ تے میری دعا ای بخت بلند ہوندی، او ہک گل مشتاق بھلائیں نہیں۔ جند کتے دی سوکھی کدی نہ نکلی، کھادا بخشین جے سائیں نہیں۔ تے او میرا پترو دا بندہ بھائی، ڈھولاں دے کھڑک تے کدی نہیں گئے کتے چھوڑ کے پھوڑی سائیں دی۔ پوہ مانہہ دیاں راتیں باہر نبھا کے کیتی وتنی بھوڑی سائیں دی۔ تے بھاویں دنیا مکھن وی کھائیندی وتنے، او سچی مننی کوڑی سائیں دی۔ کتے غیر دے تخت توں ول سمجھیندے مشتاق اروڑی سائیں دی۔ واہ واہ، واہ واہ۔ بڑی مہربانی۔ تے میں کوئی حکم ٹائم the ہی دیا جی۔ بس ٹائم تو میں انشاءاللہ تعالیٰ اجازت دے بس۔ باہر دھند اے، بہنا توں ہی کسے نہیں۔ میاں صاحب، تہاڈے مد نظر ہے ہی کوئی نہ۔ جی، میں تابعدار ہوں۔ سنائینا جناب، او آپ آیا۔ اوکھا وقت تاں پھردیاں نوں، پویوں وسر غریب دی دھڑ گئی۔ جناب محترم ملک اللہ دتہ کمبوہ صاحب، ملک غلام محمد کمبوہ صاحب، جناب محترم حاجی ملک ناصر عباس کمبوہ صاحب، بھائی صاحب اللہ، بھائی عطا اللہ، آیا۔ اوکھا وقت تاں پھردیاں نوں، پویوں وسر غریب دی دھڑ گئی۔ واہ، واہ، واہ۔ آئی انج پرتالی بختاں نوں، جے ظلم دی سیخ تے اڑ گئی۔ تے بیلی منہ گئے موڑ مصیبتاں وچ، اوئے ایہا اندر بیمار دے وڑ گئی۔ لگی اگ مشتاق تاں ڈیرے دی، لب نال مسیت ہی سڑ گئی۔ جی میں تابعدار، معاف رکھنا جیہڑا میں سٹارٹ لیا نا جی۔ چونکہ قوم کمبوہ دی شان وچ ہی کوئی ملک احسان اللہ کمبوہ صاحب حکم دتا، کو چلو میں او دو ترے دوہڑے لکھے۔ ہن مقصد ایہہ ہوندا بھئی جس ویلے اسی بھائی نے آپ فرمائشاں آ ویندیاں۔ واہ، واہ، واہ۔ او ہن اپنا خیال وسر گیا۔ او دوہڑا بھائی ہکو، تیاں دا خیال خدا دی سونہہ، ساڑی ویندا ہے بوٹیاں تن توں۔ نت سوچ کے خون سڑیندا رہنا، روہ کوئی نہ پاگل پن توں۔ تے دو دعائیں چوں کمبوہ صاحب ہک منظور ہو ویندی، جند چھٹ ویندی ترٹ بن توں۔ مشتاق حیاتی مک ویندی تے یا توں لہہ ویندوں من توں۔ بڑی مہربانی۔ بندے لنگ لائی ودے نے۔ جی میں آکھیا جناب، پر بندے لنگ لائی ودے نے، ہر دا کم نہیں بھار چاونے اتلی بانہہ دے۔ واہ واہ۔ او کدے کہیں نوں اوکھے چا پکڑے نہ بنے ہوئے بیلی راہ دے۔ تے بھاویں سر تائیں لتھے ہوئے کیوں نہ ہوون، نشے ہور ہوئے اپنیاں بانہہ دے۔ وسے مینہہ مشتاق تاں کجھ نہیں بندے، کوڑے گھتے ہوئے مانگویں کاں دے۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ تے دوہڑے دی فرمائش آئی جناب محترم ملک غلام محمد کمبوہ صاحب، بھئی ہتھیں شوق دے گڈھے ہوئے سانگیاں نوں کر مولی مچھ نوں آیا۔ او جنہاں مگر غریب نوں کنڈ کیتی آئی، ہتھیں ادوں وی کچھ نوں آیا۔ تے اٹھ بنیا ہوں ہن مشتاق سنا، ہر پنڈ تے ہوش نوں آیا۔ او چلو اسی تاں ٹھگ بے ایمان آسے، بھا ادوں وی پچھ نوں آیا۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی۔ ایہہ جیہڑے تسی آئے ڈیسک وگائیندے ہو نا، میں قومی اسمبلی یاد آ ویندی ہے۔ اللہ تہانوں علم نیک۔ او تیرے نوں 25 کر نے وگائیندے۔ جی، بڑی مہربانی جناب۔ ایم این اے بنائے۔ بہت شکریہ۔ اللہ تبارک و تعالیٰ جناب نوں عزت بخشے۔ بڑی مہربانی۔ تے پٹی ٹٹے تاں کوٹھے وچ آ پوندن جیڈے ترکڑے والے ہوون۔ پٹی ٹٹے تاں کوٹھے وچ آ پوندن جیڈے ترکڑے بالے ہوون۔ کھولے بن مشتاق مال ویندن، برے وقت دوالے ہوون۔ تے ککھ کانا چا کے بال چھڑیندے، او جیہڑے خود رکھوالے ہوون۔ ڈٹھی چھت دا چووا کدڑ کھلوندا ہے، سونے دے پرنالے ہوون۔ کنڈ مگروں بخت جو چمبڑ گئی۔ جی میں حاضر جناب۔ بھائی کنڈ مگروں چمبڑیا بخت ودئی، متھے رگڑ کے منگ نوں ڈٹھا۔ او سبھے گھر مشتاق پجائی بیٹھا ہے، غربت دا ڈنگ نوں ڈٹھا۔ تے بھکھ لگ تے ادھراں اسڑاں دا، حالی لگدا جنگ نوں ڈٹھا۔ تسے کسدن سائیں دریاواں دے، اللہ پاک دا رنگ نوں ڈٹھا۔ واہ۔ تسے کسدن سائیں دریاواں۔ کیا بات ہے۔ جی، میں آکھیا جناب۔ بھئی، ایلے رکھیا نی آپ پریتاں دے، پن آپ اخیر وی لئیا۔ او اگے اج تائیں کوڑ تے کم رکھیوئی، ہن پھیر نظیر وی لئیا۔ تے جیہڑے جیندیاں لکھ مشتاق ہوندے نے، او کھوہ موئے دی دھیر وی لئیا۔ مر گئے تے لنگیاں گتڑ کجا، چھک کفن دی لیر وی لئیا۔ ہائے، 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 ہائے۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب محترم ملک علی تک صاحب۔ تے آکھے بھائی، اے بندے دو اٹھے نوں، مشاعرہ چکوال پیا ہووے تے ہک مہربان پڑھدا کھلا۔ درد صاحب بیچارے اٹھے، اللہ پاک جنت نصیب کرے نے۔ پڑھن والے ویرا، بھائی عقیدے وائے نا، اس آکھیا، اونج تاں مگروں لاہندا کوئی نوں، میں چوکی تے اطلاع کروں ہاں۔ ایہہ آ جیہڑے بندے اٹھے نے، لیکن آئے پر چوکی تے تاں نہیں ویندے پئے۔ ایہہ کم او تساں دھیان رکھنا۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ۔ تے آخری دوہڑا میں سنیساں۔ ہک لگے بھا مشتاق۔ بھائی، کوئی ہور اپنی مرضی دا ہی پڑھن دے۔ نویں چیز۔ کیہڑا جی میرے ہو؟ لگے گھن مشتاق مراٹھا۔ جی ہاں، جی ہاں، او لگے گھن۔ میں توں پچھو، ڈائری میرے کول ہے۔ جی، او آپ لگے گھن مشتاق مراٹھاں نوں، گل ہک دیوں تاک لیوائی دین۔ جی، جی۔ ہک دیوں کاٹھ۔ لگے گھن مشتاق مراٹھاں نوں، گل ہک دیوں تاک لیویندن، جیہڑا جھیڑا توں رلکائی وتنا ہے، ساڈے شک نہیں واک لیویندن۔ تے تیرے وادھیاں جگر پرون چکیندے۔ ہاں۔ او پٹے تن توں ٹاک لیویندن۔ لگے جدن ڈنگوری تالو وچ، ڈھائے اودن کجاک لیویندن۔ بڑی مہربانی جناب۔ جناب دیاں محبتاں۔ شاعری اوہا جیہڑی تساں سنی ہوئی ہے جی۔ تسی بھائی ہو، اسی تہاڈے گھر دے شاعر ہاں جی۔ ایہہ تہاڈیاں محبتاں، تہاڈی اعلیٰ ظرفی ہے، اسی لوگ کچھ وی نہ جی۔ کیا بات، کیا بات۔ تسی لوگ سارے سندے ہو جی۔ چلو ایہہ لوک بہہ کے سناونے، جے کسے بندے نوں سدھ آیا تاں اوہدے اندروں ہاں نکل پئی۔ واہ، واہ، واہ۔ جیہڑے دے کناں توں ٹپ گئی، اس آکھیا شاعر چبلیا بیٹھا۔ شاعر چبلیا بیٹھا۔ پر نیتاں ہوون صاف تاں کدی نہیں اجڑے جنساں دے تاجر سو سچ۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ برکتاں گھتدا ہر کہیں دے مشتاق ارادے ٹھوس اچ۔ تے میں وی کوئی نہیں تھکڑا دیندا وت، او تیرے بار توں اس افسوس اچ۔ بھیڑے پویں جے داند پنجالی توں، سائیں ویچ چھڑیندن کوس اچ۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ۔ تے ہولی شاخ تے بالا پھل ہووے، اس ڈھانا ہی ڈھانا ہوندا اے۔ جیڈا تکڑے مٹھ تے بھار ہووے، او ساہنا ہی ساہنا ہوندا اے۔ تے آرا لدیے نیت دی بیڑی نوں، اس باہنا ہی باہنا ہوندا اے۔ لما جیڈا ہی دیو مشتاق ابھرے، اس لاہنا ہی لاہنا ہوندا اے۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب محترم ملک غلام محمد کمبوہ صاحب، جناب ملک احسان اللہ کمبوہ صاحب۔ ہن میں جناب دی شان وچ، کیونکہ مشاعرہ تاں بندا ہی ہے کمبوہاں دا ہے جی۔ جدوں آ تاں اسی انجے یاب گلی بیٹھے ہاں۔ چلو، ایہہ آئے ہن، آئے دوہڑے دو ترے لکھے۔